بیٹھے نیں، سارے بیٹھے نیں۔ لالا۔ بھائی، میں کوئی تیرا پابند نہیں لالا۔ اوہناں نال لڑدا پیا، اپنے نال نہیں۔ تسی بہو۔ اوہناں نال۔ آ بہہ جا، کرسی تہاڈے بالکل پچھے۔ اے بھارا بڑا ٹھیک۔ اے ہیلو۔ آواز آندی ہے۔ تو سن۔ اچھا، تہاڈے واسطے شعر ہے جی۔ دل دنیا کان منافق سہی، تیرے کان تاں یار پرائے نا۔ بسم اللہ۔ تساں جتنا، ہک تاں تساں پہلے شعر تے داد دے کے چپ کر ویندے ہو، پہلے فقرے توں اگاں ہی ترے فنا۔ اج میں اوہدا اینڈ کر کے ویندا پیاں۔ تے میں بار بار گزارش کیتی ہے، یار میں بیمار بندہ، مینوں دل دا اٹیک ہویا ہویا ہے، میں دو سٹنٹ نال زندگی گزار رہیا، تہاڈی مہربانی، مینوں پڑھاؤ۔ نہیں جی نہیں، عوام ٹر جاسی، عوام وگ ویسی، ساڈے مشاعرے دا کے بنسی؟ بندہ سٹیج تے مر جاوے، مشاعرہ تاں ہو گیا۔ یار میری گل سنو، میں اگلی رات میانوالی، میں گل تاں سن لو۔ میں اگلی رات میانوالی مشاعرہ ہئی، اللہ دی قسم میں سیریس ہو گیا، ونج کے ہاسپٹل وچ ایمرجنسی سائیاں مینوں داخل کیتا ہے۔ وت وی اتھوں آ کے مشاعرہ پڑھیا، بھئی ایہہ میرے واسطے آندے نیں۔ لیکن ایہدا مطلب ایہہ تاں نہیں یار، میں اس قابل ہاں، تساں مینوں دسو، میں ایڈا وڈا شاعر ہاں کہ میں آخر تے پڑھاں؟ ایہہ سارے میرے توں چنگا لکھن والے ہن، سارے اتنے ادیب ہن یار میرے اتے۔ بہرحال، تہاڈے واسطے ہک شعر، پھر وائنڈ اپ۔ اور میں، ایہہ کیمرے لگے ہوئے ہن، حلفاً آہدا پیا، میں کسے تے ہٹ نہیں کردا پیا۔ ایہہ میں نواں شعر لکھیا ہے، ورقہ میرے ہتھ وچ ہے۔ ایہہ محبوب بھرا the order آہی کہ سانوں نویں شعر سناونا نے۔ تے نواں شعر تے وت بندے میمز بنا لیندے نے، گندے مطلب بنا لیندے نے۔ میں حلفاً سٹیج تے کھلو کے آہدا پیا، حسینی سٹیج ہے، میں کسے تے ہٹ کر کے نہیں شعر پڑھدا پیا۔ شعر تے توجہ کریا۔ جیڈے رش گھت لے، کن کھول کے سن، بھیڑاں ساریاں بھیڑ کے لنگھ ویساں۔ جیڈے رش گھت لے، کن کھول کے سن، بھیڑاں ساریاں بھیڑ کے لنگھ ویساں۔ تیرے اندر جتنیاں پیڑاں ہن، ہر پیڑ نپیڑ کے لنگھ ویساں۔ جیڈے رش گھت لے، کن کھول کے سن، بھیڑاں ساریاں بھیڑ کے لنگھ ویساں۔ تیرے اندر جتنیاں پیڑاں ہن، ہر پیڑ نپیڑ کے لنگھ ویساں۔ تیرے ورگے کاوش رانی خاں، دنداں ہیٹھ میں کیڑ کے لنگھ ویساں۔ میرا واقف نوں میں تیں بندے نوں وچکاروں چیر کے لنگھ۔ اچھا جی، صرف اور صرف تہاڈی محبت ہے بھئی، جیندا ویکھن بخت، جیندا ویکھن بخت، اسے بندے دا لنڈو گاون گاون لگ پوندے نے۔ اکا اینڈ کر دیندے نے ٹی سی دی، اعتبار جماون لگ پوندے نے۔ بھاویں کاوش ہوون سونے دے، بے دام وکاون لگ پوندے نے۔ بندے غیرت مند بے غیرتاں دا جداں جوٹھا کھاون۔ بہت شکریہ، مہربانی۔ اچھا جی، دو شعر، اس توں بعد اجازت۔ شعر تے توجہ کریا کہ انجے روندیاں روندیاں اکھیاں دے دریا مک گئے تاں ول آسیں۔ ساڈے حوصلے ٹھوکراں ہجر دیاں کھا کھا مک گئے تاں ول آسیں۔ اے ہڈکے ہسڑاں اودراں دے سارے تاء مک گئے تاں ول آسیں؟ مر سگناں کاوش اتنا دس، جے ساہ مک گئے تاں ول آسیں؟ انج ہسدیاں کھیڈدیاں زندگی دا ہو خالی خانہ پُر ونجنا ہے۔ جداں حشر دا قائم میدان ہوسی، اوداں احد پہاڑ وی بھر ونجنا ہے۔ وت اصل نتیجہ ظاہر ہوسی، کسے تھڑ ونجنا ہے، کسے پھر ونجنا ہے۔ اے دنیا کاوش فانی ہے، تیں وی ٹر ونجنا ہے، میں وی ٹر ونجنا ہے۔ جھلے دل دے نازک ایریاں تے نہ، میں تہاڈی توقعات تے پورا نہ آ سکیا، ناراض نہ ہووے، تہاڈیاں امیداں تے تہانوں شعر نہیں سنا سکیا، اس دی بھلا ہتھ جوڑ کے معذرت ہے، ناراض نہ ہووے۔ اک بیمار بندہ ریکویسٹ کر رہیا ہے۔ جھلے دل دے نازک ایریاں تے نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ ہک دو نہیں، ساہ وچ ساہ رہے تاں لگاتار دیہاڑے ست ملساں۔ تہاڈے شہر دی سرد ہواواں نوں اساں کاوش بن پربت ملساں۔ فی الحال اجازت منگدے ہاں، جے زندگی رہی تاں۔